قدری عظمت مصطفیٰ۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی قائد الغر المحجلین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ، آمنت باللہ صدق اللہ العظیم۔ سارے پڑھیے صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بے سارے گونج پا دیو صلاۃ و سلام علیکہ یا سیدی یا نبی اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا نور اللہ۔ اللہ رب العزت دی حمد و ثنا دے بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز و جزا نبی اکرم شفیع معظم تائیدار بطحا سرور کائنات وجہ تخلیق کائنات مصدر کائنات مخزن کائنات جناب احمد مجتبہ حضور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ اندر عرض کرنے دے بعد میرے بڑے ہی معزز اور محترم علماء کرام نات خانہ نشیر لسان معززین علاقہ آپ احباب میں بخوبی علم اجدی محفل پاک آپ دی بستی فضل و رتہ ضلع وہاڑی دے اندر انعقاد پذیر اجدی اس محفل پاک دیوانیان جناب محترم بھائی اللہ رکھا بلوچ صاحب، فیاض بلوچ، عابد بلوچ، مجید بلوچ اور ظفر بلوچ، عباس بلوچ، اجاز بلوچ، غلام فرید بزرگ، لالا منظور ماسٹر لیاقت اور محمد جوید بلوچ صاحب بالخصوص رب نواز میرے مسلسل رابطے دے اندر رہے، اور جناب محترم بھائی رب نواز بلوچ صاحب اور جناب چودھری ساجد مجید کشمیری صاحب، حاجی ظہور احمد، حاجی غلام یاسین، حاجی شوکت لیاقت بلوچ، نذیر احمد بلوچ، حاجی ریاض، حاجی ممتاز، حاجی اللہ رکھا خضر حیات بلوچ صاحب دعائے کریمہ دے جوڑیاں دی خیرات آپ احباب میرا مل بیٹھ ذکر رسول کرنا سننا اپنی پاک بارگاہ دے اندر قبول فرما کے تو ہاٹے میرے واسطے ذریعہ نجات بنائے۔ المنیر ساؤنڈ اینڈ مووی رب تعالیٰ انہاں دے ساؤنڈ دے وچ برکت عطا فرمائے۔ میرے تو بعد دے اندر ماشاءاللہ بڑے ہی سونے سریلے ثنا خان کم سے عمر دے اندر تھوڑی عمر دے اندر رب تعالیٰ نے بڑیاں عزتاں دیتیاں۔ بھائی احسن لطیف صاحب انہاں نے آپ نو نبی کریم علیہ السلام دی نعت سنانی ہے، آپ احباب نو بھی پتہ ہے، میں بھی کافی دیر تو آپ دی زیارت واسطے بھئی آپ دے ہاں حاضر ہویا تے ہن میں مختصر ہی حاضری پیش کرنی ہے، پھر جا کے تقریر کرنی ہے، جے کوئی کسر رہ گئی تے پھر کل رات انشاءاللہ میں آپ احباب نو بڑا کھلا ٹائم دیاں گا۔ میری مجبوری میں کافی ٹائم دا آپ احباب دے درمیان موجود ہاں تے میرے ذمہ عنوان لگایا گیا، بلال اور دوستہ نے سعید بھائی نے اپنے ندیم بھائی نے آکھیا بھی تسی حضور غوث پاک زاری گلے سی غوث پاک دا لنگر کیتا ہے تو تسی غوث پاک دا ذکر کرنا ہے، اور تسی سبحان اللہ بولو تو پہلے میرے ولیاں دی شان دے اندر قرآن پڑھا۔ یہ تو آنو ہی پتہ ہے بھئی قبلہ آسی صاحب رب تعالیٰ انہاں دی عمر دراز فرمائے، نہ تے وہ خود چوپران دیں تے نہ چوپران دیں تے جی دی ماں نے اللڑ بلڑ بابے دی لوری تے پالے چوپروے تے جی دی ماں نے دروداں تے ناتاں دی لوریاں تے پالے نا سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ نہیں اجے لوگاں نے ہاتھ نہیں چکے، سیانے لوگ آکھ دینے کہ جی دا کھائیے او دا تے جی دی ماں نے دسیا پترا تینوں پالے آئی حضور غوث پاک دے لنگر تے او بولے سبحان اللہ۔ اے سارا محفل پاک دا حضور غوث پاک دے نام تے بھئی یہ سارا اہتمام ہویا نا تے جڑا غوث پاک دی شان مندہ ہے او پریتن بولو سبحان اللہ۔ اجے تسی سبحان اللہ نہیں بولی، میرا تجربہ اے وے کئی بیلی گھروں صلاح کر کے آندے مولوی جتنی ٹیل لالوے نا میں سبحان اللہ نہیں بولنی تے جڑا آیا نا بغیر صلاح دے او بولو سبحان اللہ۔ یا اللہ جڑا اچھی آواز میں سبحان اللہ بولے اپنی امی نال حج کر کے آئے،
یا اللہ جڑا ادھر نال اچھی آواز نال سبحان اللہ بولے اپنے ابے نال حج کر کے آئے مولا جڑا ادھر نال اچھی آواز نال سبحان اللہ بولے اپنے پیر و مرشد نال حج کر کے آئے ہن کام ایتھے کے رکھو تے پریت نال بولیو سبحان اللہ پروردگار نے فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ اللہ نے فرمایا تسی اپنی اولاد نو زارت زیور دا وارث بنا دے اللہ نے فرمایا اولاد میری کوئی نہیں میں اپنی زمین دا وارث اللہ دے ولیاں نو بنانا ان الارض یرثها عبادی الصالحون اللہ نے فرمایا اے میرے ولی زمین دے وارث نے اے زمین دا وارث اللہ نے ادھرگا سے پاک نو بنایا زمین دا باتر دیوان بابا حاجی شیر نو بنایا ادھر داتا پیا نو بنایا اللہ دے قرآن نے دسیا اے ولی زمین دے وارث نے عرض کی دی اللہ ولی صرف زمین دے وارث نے اللہ نے فرمایا نانا میرے ولی صرف زمین دے وارث نہیں پروردگار نے فرمایا تلک الجنت اللتی نورث من عبادنا من کان تقی اللہ نے فرمایا میرے ولی صرف زمین دے وارث نہیں بلکہ میرے ولی تا جنت دے بھی وارث جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ اے ولی صرف زمین دے وارث نہیں بلکہ اے ولی جنت دے وارث نے تلک الجنت اللتی نورث من عبادنا من کان تقیا اے ولی زمین دے بھی وارث نے تے جنت دے بھی وارث نے میرا جی کرتا ہے انہا لفظاں دا ترجمہ سخی سلطان باہو کولو نہ کروا کے لے اما کیونکہ اے ایسے عاشق رسول نے جن ہاں دے لکھے ہوئے کلام یا تے قرآن پاک دا ترجمہ یا میرے آقا دی حدیث پاک دا ترجمہ ہے عارفان دے سلطان نے بڑا میٹھا جا رنگ پیش کیتا جے ایک باری پھر بولو اچھی آواز میں سبحان اللہ آجڑا ہاتھا سا چکانے ہیں نا یقین کریا جے اس دے وجہ ساڑھا کوئی فائدہ نہیں نات خان نقیب خطیب دا کوئی فائدہ نہیں رب نے فرمایا الیوم نختم علی افواہہم دہاڑے قیامت زبان بند ہو جائے گی بسم اللہ رب دہاڑے قیامت ہاتھاں نو بولن دی اجازت دے گا میں چاہنا اے ہاتھ گوائیاں دینا اے بندہ آ کام بھی کردہ رہا تے فلاں کام بھی کردہ رہا چوریاں تے آ ڈاکے تے فلاں کام بھی کردہ رہا اے ہاتھ اوتھے اچھا ہو کے آکھے عرض کرے یا اللہ پامیں جیمیں دا سی پر تیرے محبوب دے ذکر دے اندر ہاتھ اچھا ہو کے کہندہ سی سبحان اللہ اپنے ہاتھاں نو وسیلہ بخشش بناؤ تے پریترنا بولو سبحان اللہ تے عارفہ دے سلطان نے بڑا میٹھا جانا کا پیش کیتا فرماتے نے نا رب عرش اے مولا اوتے تے نا رب خانے کعبے ہونا رب علم اے کتاب بھی لبیا تے نا رب وچ محراب ہو گنگا تیرتھ اے مول نہ ملے آئیں آتے مارے پینڈ بے حساب ہو جددہ مرشد اے میں نو ملے آقا مل باہو او میرے چھٹ گئے کل عذاب ہو جاددہ ملیا میں نے مرشد کامل باہو میرے چھٹ گئے کل عذاب ہو سنا دے ماں ہون غوث پاک دے گل پہلے قرآن سنے آؤ غوث پاک دے بوہ لے کے چلنا جے بولو سبحان اللہ تا پورا سال بلوچ برادری انتظار چلیں دی بھی اسی جانور بھی پالے کٹا پالے
اسی غوث پاک دے لنگر اچ کرنا ہے اسی غوث پاک دے لنگر اچ کیوں دینے ہاں کہ کسے نو کسے دا منہ پہ ماردا ہے جنہاں نہیں سمجھا میں سادے لفظاں عرض کر دوں میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ آپ فرما دے ہوندے کہ دنیا دے اندر دو طرح دے چودھری ہوندے نے ایک چودھری او ہوندا ہے جدے کولو مال مربع ڈنگر بینک بیلنس گڈی بنگلہ ہووے تے ایک چودھری او ہوندا ہے جڑا محمد مصطفیٰ دا کمی ہووے آپ فرماؤں دے جڑا دنیا دا چودھری ہے نا او مر جائے او دی چودراہٹ ختم ہو جاندی ہے جڑا محمد مصطفیٰ دا کمی ہو کے مر جاوے نا او دی دنیا چی چودراہٹ رہن دیا قبر ویچی رہن دیا تے دیاڑے حشر دے بھی رب چودھری بڑھا دے بے گا تے دنیا دا چودھری آدھا نوکر بھوکا نہیں مرن دیندہ بڑا رب اپنا نوکر بھوکا مرن دیندہ ہے تے جڑا محمد مصطفیٰ تے او دے دین دا نوکر ہے نا او بولے سبحان اللہ نبی کریم علیہ السلام آپ سرکار دے غلاموں میرے غوث پاک دی شان سنن والے ہو میرے غوث پاک اتنی شانہ والے نے کہ ایک بغداد اندر نوجوانے تھے انہیں یہ تحیہ کر لیا کہ میں اس پیر دا مرید ہوں گا ایک اللہ سنیا جنا انہا گلنا تھے عمل بھی کرے آجے انہیں یہ تحیہ کر لیا کہ میں اس پیر دا مرید ہوں گا جڑا نماز پنجگانہ دا پابند ہوئے تے نمازاں بھی مسجد دے اندر پڑھے سعید نے میں نے عنوان دیتا کوشش کرانگا بھی دا ترجمہ کرن دی نمازاں بھی مسجد دے اندر پڑھے تے پھر مسجد دا پانی استعمال نہ کرے گھرو وضو کر کے جائے جے گھرو وضو نہ کرے تے پانی گھر دا لوٹے چ لے کے جائے تے جڑے لوٹے چ گھر دا پانی لے کے جائے اس لوٹے دی ٹوٹی دا منہ بھی کعبہ شریف وال ہوئے یہ تحیہ کر لیا تے نوجوان ٹوریا ٹوریا پہ جاوے تے سامنے ایک جلایا کھڑیاں انن والا جلایا سامنے نظر آیا او دے ہاتھ اندر لوٹا لوٹے دے اندر پانی تے لوٹے دی ٹوٹی دا منہ کعبہ وال کہنے لگا بابا جی تو سمجھو اپنا مرید نہیں بنا لے دے آپ نے فرمایا کہ نہیں میں تے بھئی میرا سارا دن کام ہے کھڑیاں اننا تے میں تینوں اپنا مرید نہیں بنانا جا کسے ہور پیر دے متھے لگ کہنے لگا بابا جی پاہمیں تو جمیں دائی ہیں تے میں نو اپنا مرید بنا لے تیرے وچ میری شرطاں پوریاں ہو گئیں تو مسجد چلے ہیں تو میں نے اپنا مرید بنا لے آپ نے قبول فرما لیا مسجد چ لے گیا اس نوجوان نماز پڑھی نماز پڑھنے دے بعد گھر آ گیا کئی دن او دا کام چلدا رہیا جنگل چ لکڑیاں کٹھیاں کر کے لے آوے کھانا بناوے نال او جلایا کھائی جاوے نال او نوجوان کھائی جاوے ایک دن قدرت دا نظام نے ایسا نظارہ دکھایا کہ ایک دن اے نوجوان سامنے لگا پہ آوے اس طرح گلی دا موڑ مڑیا نا تے سامنے حضور غوث پاک گلی دے وچ آ رہے حضور پیرانے پیر آ رہے جڑ ویلے غوث پاک آ رہے نا کہ سونے سید دا چہرہ ویکھیا یاد رکھیا جے ہر پیر دا عرس سال بعد منایا جاندا ہے میرے غوث پاک دی 11ویں ہر مہینے منائی جاندی ہے ہر پیر دا فیض اپنے مریداں نو جاری ہوندا ہے لیکن میرے غوث پاک دا فیض پیراں نو جاری ہوندا ہے بولو گے پرید نال سبحان اللہ اور ڈٹ کے بولو سبحان اللہ نوجوان جڑ ویلے اس نوجوان نے غوث پاک دا چہرہ ویکھے انہیں گلی دا موڑ بدل لیا غوث پاک نے فرمایا جاؤ اس نوجوان نو لے کے آیا ہے جڑے ویلے نوجوان نو پکڑ کے غوث پاک دے مرید غوث پاک دے سامنے پیش کیتا غوث پاک نے فرمایا بیلیا مینوں ویکھن نو دنیا ترس دی ہے تو مینوں ویکھ کے گلی دا موڑی مڑ گیا دس وجہ کی ہے نوجوان نے ہاتھ جوڑ لے کہنے لگا غوث پاک تیرے حسن دے اندر کوئی شک نہیں اللہ نے تینوں سونا ہی بڑا بنایا ہے اگر ایک نظر میں تینوں ویکھے آئے دوسری نظر تیرے چہرے تے پہ جاندی مینوں تیرا مرید ہونا پہ جانا کہنے لگا بابا جی میں کسے ہو شادی ہو ماشاءاللہ سونے سید ہو رب تعالیٰ دی ذات تو ہاڑی عمر دراز فرمائے جی ہاتھ جوڑ کے کہنے لگا بابا جی میں تا کسے ہور پیر دا مرید ہاں جے میں دوسری وار تواڈا حسن ویکھ لینا نا رب نے تانوں حسن نورانی چہرہ داڑھی شریف حضور دی سنت زلفاں سونے ایڈا سونا سید ہیں جے تینوں میں ویکھیا ہے اگر دوسری وار تانوں ویکھ لیندا نا تے مینوں تیرا مرید ہونا پہ جانا سی جنہوں حضور دی آل نال پیارے ہو بولو سبحان اللہ پھر ہونی حضور غوث پاک جڑے حسنی حسینی سید ماں تے باپ دی طرفو امام حسن تو حسین تے امام حسن حسین لخت جگر میرے آقا دے میاں صاحب دا شعری پڑھ دیں جو بولو سبحان اللہ تعالی حضور میاں صاحب عارف کھڑی رحمت اللہ علیہ فرماتے نے آل نبی
ای آل نبی اے اولاد علی دی اتے صورت شکل انہاں دی اے نام لے آئے لکھ پاپ نہیں رہندے اتے میل اندر دی جاندی سونا سید ویکھیا تے عرض کیتی حضور غوث پاک جے میں تہانوں دوجی نظر ویکھ لیندا نا مینوں تہاڈا مرید ہونا پہ جاندا سی غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا دسو تیرا کیڑا پیر ہے عرض کردہ بابا جی او فلان جڑا جلایا نا او میرا پیر ہے غوث پاک نے نا اس طرح اکھیاں بند کی دیاں مراقبہ کیتا الٹی چال چلتے ہیں دیوان گانے عشق آنکھیں بند کرتے ہیں دیدار یار کے لیے میرے آقا نے فرمایا اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ میرے آقا نے فرمایا کہ مومن دی فراست تو ڈرے آجے تسی اپنے آنکھ دے نور نال ویکھ دے ہوئے رب دے نور نال پہ ویکھ دے ہو آپ نے اکھیاں بند کیتیاں تے ویکھیا بھی اے دا پیر ویکھاں کیڑے مقام تے وے جڑ ویلے ویکھیا نا تے غوث پاک نے اکھاں کھولیاں تے فرمایا او یار او تا سارا دن مطلب اپنے کام وچ مصروف رہندا ہے وہ تا نمازی ہے تا متقی تے پرہیزگار ہے عام انسان ہے پر جڑا تو چاہنا نا رب دا قرب حاصل کرنے والا تے جڑا مقام ولایت تے فائز ہوئے او نہیں تو اس طرح کر تیری عقیدت پکی ہے اس طرح کر تو میرا مرید ہو جا او نوجوان ایڈا اپنے عقیدے چ پختہ عرض کردہ بابا او بھامیں جیویں دائیے میرا پیر ہے تسی سبحان اللہ نہ بولا جائے ماتا نظر لگ جائے اتنی اچھی آواز میں سبحان اللہ بول دے ہو اگلے سال تک مسجد چ سبحان اللہ دی صدا ہو دی رہے نوجوانوں غوث پاک نو اس بیلی تے پیارے آیا غوث پاک نے اس نو پھڑ کے سینے لایا وقت ولی بنا عرض کی تھی بابا جی میں نو ولی بنایا جے میرے پیر نو بھی ولی بنا دے غوث پاک نے نظر ولایت نال ویکھیا آپ نے اس نوجوان دے پیر اس جلائے نو بھی ولی بنا دیتا آپ نے فرمایا لے بیلیا میرا کی جاندا ہے میں تا ٹیوے نال ٹیوی بالنا غوث پاک دے یاریاں منائندے تے ایویں نہیں غوث پاک دے لنگر پکاندے کیونکہ اے رب دے قرب دے اندر نے تے غوث پاک تے اتنی شانہ والے نے اہل تصوف تے صوفیہ کرام فرما دے نے کہ کوئی ولی اودو تک ولی نہیں بن سکتا جدو تک غوث پاک دے درد ٹکڑے نہ کھا لے اگلی گل سناما جو بولو سبحان اللہ غوث پاک اتنی شانہ والے کہ آپ ایک دن اپنا مرید غوث پاک نو وضو کروا رہا تے غوث پاک نے نا اس طرح پانی دا چلو لیا پانی دا چلو لے کے نا اس طرح ہوا دے اندر سٹیا تے چیخ ماری دوسرا پانی دا چلو لیا تیسرا پانی دا بھر کے چلو بنا کے ہوا دی سٹیا تے چیخ ماری مرید آخدہ کہ تیسری بار بھائی رب نواز حضور غوث پاک نے اپنی آنکھیں ڈالوں اتار لئی اپنے جوتے مبارک اتار لے اس طرح اس ہوا دے اندر سٹ رہے سے مرید آخدہ کہ غوث پاک نے وضو بھی کی اپنی جوتیاں ہوا دے اندر سٹیاں تین دیر گزر گئے تھے وہ جوتیاں واپس نہ آئیاں میں حیران ادب بھی ہے اپنے پیر دا کہ میں پوچھا کہ میں ادب بھی ہے اپنے مرشد دا اچھا مرشد والا بولو سبحان اللہ مرشد بھی تشریف فرما دے صاحب شعر پڑھ دینا جو بولو سبحان اللہ حضور میاں صاحب عارف خانی رحمت اللہ علیہ فرماتے ہیں در مرشد اے بھائی در مرشد اے بھائی خانہ آتے حاج ضروری کریے چلے حضور میاں
ایسا فرماتے ہیں دنیا ڈالی اے بھائی دنیا ڈالی تے اسیاں اتے ڈر دے فنی کر دے ٹر جاواں محبوب جنانے اونا جیوں دے چلو بولو سبحان اللہ سبحان اللہ عقل مکمل کر کے یہ کلمہ سنا کے گفتگو کائیں نبی کریم علیہ الصلوۃ والسلام آپ سرکار دو غلام جڑے ملے تین دن گزر گیا نا کہ غوث پاک دا مرید غوث پاک نے فرمایا کہ جا بغداد میں ایک قافلہ آیا وہ تن جڑی چیز دیوے نا لے کے میرے ول آ جائے اس کا مرید گیا نا تین دن بعد بغداد بار قافلہ آیا قافلہ والے کو آ کر ہے کہ میں حضور غوث پاک دا مرید ہونا قافلے والے اپنا بڑا ادب کیتا کیونکہ مرشد دی گلی دا کتا ہی بڑا ادب والا ہے تو مرید ہے بے شک بڑا ادب کیتا ادب کرنے دے بعد جڑے جان لگا نا تے انہاں نے غوث پاک دی جُتیاں اس مرید نوں دتی سبحان اللہ خیال ہے ابھی اپنے پیر کو تو پوچھنا نہیں تے انہاں کو پوچھا ہے جُتیاں تو کتھوں کریں انہاں پوچھا کہ جُتیاں کتھوں کریں وہ کہنے لگے کہ اسی آنے قافلے سمیت جنگل وچ گزر ہویا تے ڈاکواں نے ساڈے قافلے تے حملہ کر لیا جڑے ڈاکواں نے ساڈے قافلے تے حملہ کیتا تے اساں اس ویلے منہ کر لیا غوث پاک دے بغداد وال جدا پیر سلامت بولے سبحان اللہ جدا سائیں سلامت ہے وہ بولے سبحان اللہ نوجوان کہنے لگا یار کی پوچھنا ہے جڑے ویلے ڈاکواں نے حملہ کیتا اسی بغداد والا چہرہ کر لیا عرض کی غوث پاک ایک باری آیا اگر میں سنو پیر باہو دا رنگ پیش کرا نوجوان ہاتھ جوڑ کے عرض کر لے سن فریاد او پیرا سنا اے رب نواز دی آواز سن فریاد او پیرا تے پیرا اب کدا یاری پیر ایک باری آ جائے تیرا جانا کچھ نہیں میرا گھر بن جاتا اے سن فریاد او پیرا سنا ایک سنو ہو تیرے دیا او مینو ہور نہ کوئی میرے دیا پتیاں والے دور تو بھگنا میں گناہ ہو میرا کار میرے باہو نسو تسی کی نو بخشوانے نوجوان کئی دارے بغداد شریف والوں کر لیا عرض کی دیاری الگیر ایک باری آجا بس پاک نہیں آئے پر بس پاک نہیں جتیاں بس پاک نہیں جتیاں اور ڈاکوانے سر پٹا ہو بدلیاں ڈاکوانے سامان سٹ دیا ڈاکو کہنے لگے
اور سانوں لگتا ہے تو پیچھے کوئی ہوتا سائن جو ہوتا ہے یہ سائن جو ہوتا ہے دنیا دا اندر ایمان بچا دیتا ہے ضائع نہیں ہونے دیتا ہے بس پاک رضی اللہ تعالیٰ رسول نے کہ جن کو پکاریے رب دے ولو ہو کے مدد کر سکتے ہیں یہ دوسرے سبحان اللہ بولو چلو آخر منظر میں دے اکل کی سنا دے نبی کریم علیہ السلام آپ سکات غلام حضور کا صحابی ہے جنہا نام حضرت دائی قلبی کو کیسا سونا ہے عرض کی تھی نیلی چھاتی ہے مالکہ دائیہ نا ایڈا سونا بڑھائے تو روزی والا بڑھانا واسطے بڑھائے ان محمد غلامی عطا کر میں انہوں کھنچ کے جنت دا وارث بنا دیا پھر میرے آقا کی دعا محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا سے خدا جانے کیا مانگتے ہیں کبھی بیٹھ کر التجا کر رہے ہیں کبھی ہاتھ اونچے اٹھا مانگتے ہیں سیدی اعلیٰ حضرت نے فرمایا کہ اجابت کا صحرا عنایت کا جوڑا دلہن بن نکلی دعائے محمد ادھر میرے آقا علیہ السلام سے دعا کی تھی تو صبح دیر چڑھے آنے چاہیے قلبی میرے آقا نے آ کے بیٹھ گیا عرض کر دے قبل والے آئے سید العربی والعجم باہیا او پیغام سنا جڑا رب کو لے کے آیا میرے آقا علیہ السلام نے اللہ دی بات آنی کیا تے بارے دسیا تے اپنی رسالت کے بارے دسیا عرض کی تھی قبلی والے میں تیرا کلمہ تے پڑھ لواں پر میں گناہ کی جنہیں تیرے رب نے معاف نہیں کرنے میرے آقا علیہ السلام نے فرمایا نہیں تو میرا کلمہ پڑھ میرا رب نال وعدہ ہے جڑا میرا ہوگا میرا رب نہ کچھ نہیں آکھے گا دائی قلبی نے کلمہ پڑھ لیا تو پھر ہزاروں پتہ ہوئی جا رہے میرے آقا نے فرمایا ہوں کیوں رونا ہے عرض کی تھی قبلی والے کچھ گناہ چیز دے یاد کریں جڑا تیرے رب نے معاف نہیں کرنے میرے آقا نے فرمایا کہ کیڑے گناہ کر بیٹھے ہیں عرض کی تھی قبلی والے اپنے قبیلے دا سردار سا اساں قبیلے والے پتراں نوں چنگا جانتے سا دھیاں نوں چنگا نہیں سی جانتے جدے گھر پتر جمے ہون سا زندہ ہی پال رہندے سا تے جدے گھر دھی جمے انہوں زندہ دفن کر دے سا عرض کی تھی قبلی والے اپنے ہتھی اپنے قبیلے دی 70 بچیاں دفن کر بیٹھا یاد رکھا کہ اللہ نے فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ دہاڑے قیامت یہ بچی اپنے باپ کا گریبان پکڑ کے آکھیں گے بابا میرا کی قصور سے مجھے مارے نبی کریم علیہ السلام نے غلام ہوتا یا قلبی بھی رو رہے حضور نے صحابہ بھی رو رہے میرے آقا بھی رو رہے ادھر جبریل آ گیا عرض کے لیے قبلی والے انہوں کہہ دو پچھلا تو معافیات ہے ابو تو کوئی گناہ نہ کرے میرے آقا نے فرمایا کہ ہونا کیوں رونا ہے عرض کی تھی قبلی والے کہ تو گناہ انجدہ یاد ہے تیرے رب نے معاف نہیں کرنا میرے آقا نے فرمایا کہ دائیا کیڑا گناہ کر بیٹھے ہیں عرض کی تھی قبلی والے میرے گھر بچے دی ولادت کا وقت سی میں اپنے گھر والے نو آکھیا پتر جمی دا پاک نبی دھی جمی تے انہوں زندہ ہی دفن کرتے میں عرض کی تھی قبلی والے کئی سالہ واسطے میں کسی اور ملک سفر تجارت لے گیا تجارت کر کے کئی سالہ کے بعد واپس آیا تے اپنا دروازہ کھڑکایا ایک ہی بچی تے بڑی سونی بچی جنہیں دروازہ کھولے میرے کو پوچھ رہی ہے تم کون ہے عرض کی تھی قبلی والے میرا لبا جو نکل گیا میں اس گھر کا مالک ہوں یاد رکھیا جی ان دھیاں نو اپنے پیواں دے بڑے مان ہوندے تھے عرض کی تھی قبلی والے میں نہ آکھیا بچی نے میری لگا نو جفا مار بچی رونگی نہ جی خمار بچی کہتی ہے بابا کی چھڑ گیا میں بابا میں دریا اڑی کا کر بھی رہی اب لیکن کبھی والا بچی نو تھکیا مارے اپنی بیوی جو پوچھے کون ہے بیوی کہنے لگی بیٹا ماری ماری جانے میں تیری بیٹی اب لیکن کبھی والا میں بیوی نو تھکا مارے اپنی بچی نو لے کے جنگل وال ٹر پہ بچی نے سچ اللہ کر دی بچی کہتی ہے بابا کتنے ڈر گیا بابا میں دریا اڑی کا کر دی رہی بابا کوئی باپ اپنے پتر نال پیار کرے میں دریا یاد آیا دیا بابا میں نوان کے لگ کے چلے میں کھلونے لگ کے دے اب کتنی کبلی بار بچی میں نال گلا کر دی بچی نال بول گئی بڑے جھگڑا لیا بچی نو دھوکے بٹھا دیتا بچی دی قبر پہ کھو دینا
کے اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیے بچی کہندی ہے میرا بچہ بڑے دنوں دا تھکیا گھریا نائے باقی کام کر لوائے بچی آج میں پانی پلا دیے جوانا بستی فضلوا ضلع میں ہاڑی چرنے والے یاد رکھے آج بھی دھیاں اپنے پیوں نال پتراں تو ود کے پیار کر دیاں نے شام باب چاند جاوے پتر سو جاوے آج بھی دھیاں اپنے پیوں نال نظر کر دیاں نے باپ دروازہ کھڑکاوے بچی کہندی ہے گھبرا جگنی اب کتنی کملی وال بچی دی خبر پہ کھوجنا جڑے ویلے بچی دی خبر دے آ رہی بچی خبر دینے آئی بچی نو خبر پہ دھکا مارے بچی روندی نالے کی خبر بچی کہندی ہے بابا ماری بابا میری شکل چنگی نہیں لگتی ساری زندگی تیرے سامنے نہیں آوانگی میں اپنی حیاتی دنوں میں گزار دیوانی بابا ماری بابا میں تو تیریاں اولینگاں کر دی رہی اب کتنی کملی بال بچی دے میٹھی مانگا رہا جڑے بلے بچی دے فرحان دے قریب آئی بچی نے نکے نکے ہاتھ جوڑ لائے بچی کہنے لگی میرے بابا میں تیری بیٹی آئی تم میں نو مار کے جانائی پر جاتی بار دس جاؤ میرا قصور کی اب کتنی کملی بال بچی دے میٹھی مانگا رہا بچی نے آسمان والے بیٹھے ہاتھ جوڑ کے لگی میری چھال دے والے کا اینو کہ میں تیرے سنیوں دا پر میں سنیا میرا آخری نبی آنا ہے میں دھیاں بڑا پیار کرائی میں آنے والے آ جلدی آ یہ دھیاں ہمارے چلیاں ارد کتنی کھلی والا بچی دے مٹی باندھا رہا بچی دے فریوں گئی میرے آقا بھی رو رہے صحابہ بھی رو رہے صحابہ کہنے لگے دایا چپ کرو کیوں پیا نبی نو رونا میرے آقا نے فرمایا دایا اس بیٹی دی گل پھر سنا جڑی محمدیاں اٹھی جان کر دی ٹر گئی جڑے محمدیاں اٹھیکاں کر دی ٹر گئی دائیا نے دوجی بات سنایا تو میرے آقا نے فرمایا دائیا پھر سنا دائیا نے تیجی بات سنایا میرے آقا نے صلی اللہ علیہ وسلم نے فرمایا سنو دھیاں نال پیار نہ کرنے والے ہو میرے آقا نے صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جی دے گھر ایک بچی جمع دو بچیاں جمع تینوں بچی دی جمع وہ اپنی بچیاں دی پرورش میری بیٹیاں دی طرح کرے پال کے جدو جوان ہو جانا انہاں دے اچھے رشتے منتخب کرے میرے آقا نے فرمایا وہ تینوں بچیاں دا باپ دے ہڑ قیامت دے میرا قریب ایویں ہوے گا جی میں شہادت والی انگلی نال دی انگلی دے نال جڑی ہو دے میرے آقا علیہ السلام نے دھیاں جنت دی بنا دیتا جڑے بلے وہ تشریف لے آیا کل عالم دا والی دھیاں بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی انشاءاللہ کل سید صاحب دی نکلے بعد انعقاد کی باقی گلاں بھی کل رات ہو گیا یہاں سے نصیب بڑے کے لیے آسان انداز میں سماعت فرماؤ وآخر دعوانا الحمدللہ رب العالمین